تو میں تمہیں پتر دیا اینے جمع کراؤ تو میں تمہیں دھی دیا خلقتنی مجانا یا اللہ تو مینوں پیدا کیتا مفت وچ سبحان اللہ وہ بندہ اپنے اللہ نے گلاں کہتا ہے خلقتنی مجانا یا اللہ تو مینوں مفت وچ پیدا کیتا اگے اندر رزقتنی مجانا یا اللہ میرے جمن تو لے کے آخری سال تک تو مینوں رزق دیتا ہے تے کوئی پیسہ نہیں میرے کول مفت مینوں دیندا رہے اگلی گل کراؤں نال جڑی سبحان اللہ دو گلاں کرنی تیسری سنو جی یا اللہ تو مینوں پیدا کیتا مفت وچ اے میں گل زور نہ نہیں کرنی میں دھیمے لہجے وچ لگا کرن تے جدے منہ چ سبحان اللہ نکل گیا نا وہ انشاءاللہ قیامت دا دن بھی مولا نو ویکھ کے سبحان اللہ کرتے کیونکہ سودا ہی اس طرح دا دے رہا تانوں میں سبحان اللہ خلقتنی مجانا یا اللہ تو مینوں مفت وچ پیدا کیتا رزقتنی مجانا مینوں مفت وچ رزق دینا ہے اندر فغفر لی مجانا یا اللہ مفت مینوں معاف بھی کر دے سبحان اللہ میں مفت معاف بھی کر مینوں بخشی دے اپنا رب ہے اپنے رب نے کلام دا بندہ کردا پیا سبحان اللہ اندر یا اللہ وجہ کی ہے کیوں بخشی دے مینوں مفت وچ تو کیوں مینوں پیدا کیتا مفت وچ تو کیوں مینوں رزق دیتا مفت وچ تے میں کیوں آنا کہ مینوں بخش دے مفت وچ آندا اس واسطے کہ انت مالک مولا تو تے مالک ہے سبحان اللہ سبحان اللہ لا تاجر تو تاجر تے نہیں سبحان لا تاجر تو تاجر نہیں یا اللہ تو مالک ہے تو کسے کو بچ کے مینوں پیدا نہیں کیتا کسے کو بچ کے مینوں رزق نہیں دیتا تے کسے کو پوچھ کے تو مینوں معاف کرنا ہے یا اللہ میری تیری گل ہے تو مینوں معاف کر دے سبحان اللہ گل سمجھ آ گئی جی یہ دو کے سبب میرے کو نہیں دے جڑے سبب تو نہ دے چلے میرا قریب رب ساری حاضری قبول کرے ساڈا